قرآن دی تفسیر ہے ایک نماز تو لا کے کئی نماز تک جیون ٹائم جلدی گزر دے اندے واسطے 50 سال میں گزر وے سی ہوے حضور علیہ الصلوۃ والسلام دا پکا سچا غلام ایتھے حافظ ظفر حسین ظفر نے کلم چاٹی ہے تے او کیا لکھ دے حضور علیہ الصلوۃ والسلام دے غریب غلاماں دی شان لکھ دے آکے خبر مدینے نہ آوے سبحان اللہ یہ مدینے والا نبی تے جن دی آمد دی وجہ نال ساری کائنات آباد تھی سارے نبی دی آمد تو پہلے جڑے نبی دے میلاد سادے نبی دی آمد تو پہلے 61 سالی ہے عرب دے اندر بادشاہ کہنا ہن جانور مرتے ہن بختنوں ترہ کنوں نہ کہیں جا سبزہ ہونا ہا نہ کہیں جا دے کوئی گھا ہونا ہا جانور حجہ کٹھایا اور چمڑے ہونا دے حجہ نال مل چکے ہیں سونے نبی دی جڑے دے ولادت تھی ہے نا میلاد علیہ مصطفیٰ دی روایتاں دے اندر لکھا گئے سارے نبی دی آمد علیہ سال اللہ بادشاہ عطا فرمائے اللہ اتنے رنگ لیں دنیا کو جڑے جانوراں دے چمڑے انہاں دے ہڈاں نال چمبڑ چکے ہیں سونے نبی دی آمد دا صدقہ خدا اتنا ہونا کو طاقتور کیتا پتہ لگدا ہے لوگاں کو ہینا دے چمڑے پھٹ تے چربی ہینا دی باہر آ گئی اتنے موٹے اندازہ لو میرے نبی دے غلامو جڑے نبی دی آمد نال جانور کو اتنا شان ملے حضور علیہ الصلوۃ والسلام دے غلامو سارے نبی واسطے خدا ساری کائنات سجائیے یقینا جڑے نبی واسطے خدا کائنات سجائیے جڑا وہ نبی ہے تا خدا یہ انتظامات فرمائے جڑے نبی واسطے خدا سب کچھ بنا کے بھیجے حضور علیہ الصلوۃ والسلام دے غلاموں ہی واسطے میں شعر پیا پڑھنا کہ خبر مدینے اللہ کرے کرے توفیق سب ملے بڑے ویلے تہجد دے وقت بیٹھ کے مدینے منہ کر کے دو چار ہنجھوں وہاں جا نماز تہجد دی خدا توفیق دے نا ہوں نے اپنے نبی کو اپنے دکھڑے تے اپنے درد سناؤں پوری کائنات ہمیں جتنا مرضی ظلم کرے نبی مدینے والا نال ہوے کوئی کچھ نہیں بگاڑ سکتا ای واسطے شاید لکھے کیا دے خبر مدینے ہے پج دی پہلے لڑدے ناکھی دے نیر باد دلو اہدی رسائی پہلے تے وقت بردن سفیر بعد پسند ہے غربت ظفر نبی کو اے مال جنگلے جاگیر بعد جنت دے اندر بھی تھی سیوے غریب پہلے امیر بعد جنت دے اندر بھی تھی سیوے غریب پہلے امیر بعد حضور علیہ الصلوۃ والسلام دے غلاموں پتہ چل گیا